وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ فرمان لگے اپنے غلام نو نال لیتا، جلدی جلدی بیت المال دے اندر جاندے نے، جا کر کے سامان اٹھایا، اپنے کندھیاں دے اوپر لے آ کے اس بی بی دے دروازے دے اگے رکھیا۔ فرمایا بی بی اے جیڑا کھانا ہے تیار کر کے انہاں بچیاں نو کھلا۔ انہاں بچیاں دے واسطے کھانا تیار ہویا، انہاں بچیاں نو کھانا کھلایا گیا۔ حضرت عمر فاروق باہر گھر چو نکلن لگے، او عورت روندیاں روندیاں کہن لگی میری دعا ہے کہ اللہ تینوں امیر المومنین بنا چھڑے۔ پتہ نہیں ساڈا امیر المومنین کتھے ہے، انہوں پتہ ہی کوئی نہیں کہ غریب بھکھے بیٹھے ہوئے نے۔ حضرت عمر فاروق رو کے کہن لگے بی بی اللہ واسطے منو معاف کر دی، کل اللہ دی عدالت دے اندر نہ پوچھ لویں، اللہ دی عدالت دے اندر ایسا نہ ہوئے کہ تو میرا گرے بان پکڑ لویں۔ ویر جی اگر غریبان دے نال محبت کریں گا میرا رب خوش ہو جائے گا، میرا رب بھی تیرے نال ادو محبت کرے گا جدو تو بھی غریبان دے نال محبت کرن والا ہو جائیں گا۔ غریبان دے نال پیار کر، محبت کر، انشاءاللہ تینوں عزتاں عطا کر چھڈن گے۔ آج غریب نو ویکھ کر کے او دی گل سن کے کہندا ہے میری جناب شوگر ود جاندی ہے جدو اے بولدا ہے، اے بولدا ہے میرا بلڈ پریشر ہائی ہو جاندا ہے۔ میں کہنا اے بلڈ پریشر ہائی نہیں ہوندا بلکہ اے بغیرتی دی علامت ہے۔ ایک امیر گل کرے ٹھیک ہے، غریب کر چھڑے تے نال ہی غصے دے اندر آ جاندا ہے۔ انہاں غریباں دے نال محبت کریا کر، پیار کریا کر۔ آئیے ذرا اللہ رب العالمین دے قرآن تے غور فرمانا، انشاءاللہ دو باتاں کر کے میں اپنی بات نو ختم کروں گا تے نال ہی دعا فرما چھڑاں گا تے دعا کرو جتنے آئے نے اللہ پاک سارے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جس طرح میرے تو قبل حضرت مولانا اویس عاجز صاحب نے ماشاءاللہ بہت ہی جاندار خطاب فرمایا ہے، اسی طرح حضرت مولانا یاسر اکبر صاحب نے بھی اخیر کر چھڑی ہے، مولانا ندیم شاکر صاحب نے بھی الحمدللہ بہت ہی عالمانہ فاضلانہ خطاب فرمایا ہے۔ اللہ پاک انہاں سارے دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ ساڈا سنانا تساں احباب دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ محترم حاجی عبدالرزاق مغل صاحب، حضرت مولانا عبدالعظیم ربانی صاحب دے والد محترم، انہاں دی محبت، انہاں دا پیار ویسے بھی علماء دے نال بڑی محبت کردے نے۔ اللہ پاک انہاں دی محبت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ عبدالعظیم دے مامو جان محمد اشرف مغل صاحب، اسی طرح اور بھی دوست احباب تے انہاں دے رشتہ دار بیٹھے، اللہ سارے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آئیے ذرا اللہ رب العالمین دے قرآن تے غور فرمانا۔ اللہ رب العالمین نے اپنے پیارے قرآن مجید دے اندر اعلان فرمایا، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ دے بندے غریباں یتیماں مسکیناں نو اللہ دی راہ دے واسطے کھانا کھلایا کر دے، اللہ دی رضا دے واسطے کھانا کھلایا کر دے نے۔ ایک دن نہ میرے تے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ انج بھوک لگی ہے، بھوک دی وجہ تو انج منہ دے بل گڑ جاندے نے۔ قریب تو حضرت ابو بکر صدیق دا گزر ہوندا ہے۔ حضرت ابو بکر صدیق نو کہن لگے ابو بکر صدیق جی قرآن دی ایک آیت دا ترجمہ ہی دس چھڑو۔ کہن لگے آیت پڑھ کے دسنا
ذرا آیت پڑھ کے دس دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ حضرت ابوبکر صدیق نے ترجمہ دسیا، ترجمہ دس کے گزر جاندے نے، نال ہی حضرت عمر فاروق دا گزر ہوندا ہے، انج سر اٹھا کے کہن لگے عمر جی ایک آیت دا ترجمہ ہی دس چھڈو۔ حضرت عمر فاروق نے ترجمہ دسیا تے گزر جاندے نے، میں قربان جاواں میرے تے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا گزر ہوندا ہے۔ نبی پاک انج گزرن لگے نے، نبی پاک گزر دے پے نے تے حضرت ابو ہریرہ فرماندے سونیا محبوبہ ایک آیت دا ترجمہ ہی دس چھڈو۔ نبی پاک فرماندے آیت دسنا، آیت پڑھ دینے تے نبی پاک فرماندے لگدا ہے ابو ہریرہ تینوں بھوک لگی ہے، آنا میرے گھر دے اندر اس نبی تو قربان جاواں، غریباں دے نال محبت کرن والا، غریباں دے نال پیار کرن والا، اج رب دو ٹکے دے دوے غریب نو انسان نہیں سمجھدا، غریب نو گالی دے کے گزر جاندا ہے، غریب نو کہندا اے تے مینوں نظر نہ آوے، اے یار رب نے اگر دولتاں دتیاں میرا رب لے بھی سکدا ہے۔ انہاں غریباں دے نال محبت کریا کرنا، پیار کریا کرنا، غریب دے نال محبت پیار دے نال پیش آیا کر، ایس کر کے میں کیا کرنا روگاں وچوں روگ بڑا جس دا نام غریبی، دوروں ویکھ کے ننگ جاندے تیرے رشتے دار قریبی، انج گزر جاندے نے اے تے غریب غریب دی وجہ تو آپس دے اندر پائی، آپس دے اندر رشتہ نہیں دیندا، اپنی بیٹی دا بیٹے دا رشتہ نہیں کردا کہ اے غریب غریب سمجھ کے آپس دے اندر لڑائیاں پا کے بیٹھ جاندے نے، تیرا میرا سٹیٹس برابر نہیں، ہاتھ بن کے کہاں گا اج تے کہہ دینا میرا تیرا سٹیٹس برابر نہیں ہے، جدو دنیا تو جانا ہے اسے ہی لٹھے دا کفن تینوں پہنایا جانا ہے، اسے ہی لٹھے دا کفن مینوں پہنایا جانا ہے، غریبی امیری تے ایتھے ہی مک جاندی ہے، اسے ہی پھٹے دے اتے نہلایا جانا ہے، اسے ہی چار پائی تے اٹھایا جانا ہے، وہ کدی بہ کے ایوی سوچ لیا کر، وہ کدی ایوی بہ کے سوچے آئی باقی کنی زندگی رہ گئی ہے، کل من علیہا فان والی کل تیرے ذہن تو لے گئی ہے، اج جناب لگا پھر دے او میں جناب پلاٹ بنا لواں اوتھے مکان لے لواں، پورے رشتہ داراں دے اندر میری بلے بلے ہو جاوے، اے دیکھو مال بڑا اے دیکھو دولت بڑی ہے، میں کسے غریب دے گھر نہیں نہ جاواں گا، غریب دے گھر دے اندر جانا پسند نہیں کردا، مگر جدو تو دنیا تو جانا سب تو پہلے آ کے تیرے جسم نو ہاتھ لگاندا تے غریب لگاندا، جس امیر نہ تو پیار کرنا او تیری میت ویکھ کے کہندا مینوں جراثیم نہ لگ جان، یار اج بیٹھ جاویں بیٹھ کے سوچی کنیا لوگاں نہ میں دل دے اندر نفرت رکھی بیٹھا، اپنے دل نو صاف کر لے، وہ کدی ایوی بہ کے سوچے آئی باقی کنی زندگی رہ گئی ہے، کل من علیہا فان والی باقی کنی زندگی رہ گئی ہے، وہ کیویں کوٹھیاں یار بنائیاں نے، نالے بلڈنگاں خوب سجائیاں نے، وہ نالے لتا خوب جمائیاں نے، جویں سنت جیون دی لے لئیے۔ آخری بات کر کے میں اپنی بات نو ختم کردہ جاواں، ایک دن نہ حضرت عمر فاروق نہ مدینے دی ایک نکر دے اندر اپنے گورنر نو ملن واسطے جاندے، امیر المومنین نے گورنر نو ملن واسطے جاندے، انہوں کہن لگے یار میں تیرے کلو مہمان رہنا چاہنا، حضرت عمر فاروق دے دل دے اندر
اندر خیال آندا ہے کسے عالی شان کوٹھی دے اندر بنگلے چ رہندا ہوئے گا, کہن لگے میں تیرے گھر دے اندر مہمان رہنا چاہنا, آؤ نا. حضرت عمر فاروق نو لے کے اپنے گھر دے اندر چلا جاندا ہے. حضرت عمر نو کہندا ہے حضرت جی ایتھے بیٹھو نا. حضرت عمر فاروق نو لے کے جاندا ہے. حضرت عمر فاروق ویکھ کے پریشان ہو جاندے, نال اکھاں چوں آنسو نکل آندے تے روندیاں کہندے یار مینوں تے انج لگا سی تو عظیم الشان مکان چ رہندا ہوئے گا, تیری عالی شان کوٹھی ہوئے گی. اج 2 دن سیٹ تے آ جاوے, عالی شان گڈی آ جاندی ہے, عالی شان بنگلہ بن جاندا ہے. او وی تے امیر نے, او وی تے وقت دا جناب گورنر گھر دے اندر کھان نو روٹی تک بھی موجود نہیں ہو. انج نہ ایک اونچی جگہ تے چڑھدا ہے, انج پاؤں انج جناب روٹی نکال کے نہ خشک روٹیاں نکالدا, پانی دے اندر ڈبو کے رکھدا ہے. پھر انہاں روٹیاں نو کٹ کے حضرت عمر فاروق دے سامنے رکھدا ہے. حضرت عمر فاروق دیاں چیخاں نکل جاندیاں, رون لگ پیندے نے او دی غربت ویکھ کے. اج جناب کسے امیر دا کتا بھی مر جاوے تے ٹی وی تے خبراں چل جاندیاں, 20 لاکھ روپیے دا علاج کتے دا کروایا جاندا ہے. جا کے ویکھ لے جنرل ہاسپٹل دے اندر غریب روندا نظر آئے گا. ایک انسولین لین دے واسطے 300 دیاں لائناں چ لگا ہوئے گا, ایک آٹے دا تھیلا لین واسطے غریب روندا نظر آئے گا. امیر تے کتے واسطے بھی ساریاں سہولتاں, غریب دا بچہ روندا غربت دی وجہ تو علاج نہ ہو سکیا مر جاندا ہے. انہاں غریباں دے نال محبت کریا کرنا. حضرت عمر فاروق فرمان لگے یار میرے دل دے اندر اے خیال آیا, اے میں سوچیا کہ تیرا بڑا عالی شان گھر ہوئے گا, تو ایتھے رہنا. کہن لگا عمر جی دنیا نہیں جے بنائی آخرت بنائیے. ہاتھ بن کے کہاں گا اگر اللہ نے مال دیتا ہے کئی بوتے کرما والے نے, وہ کتے سونا کتے کنا وچنا والے نے, وہ کتے لسی پین نو مل دی نہیں, کئیاں کتے دودھی پالے نے. واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے, وہ کتے رکشے جوگے کرائے نہیں, کئی بیٹھ جہازی اڑے نے, وہ کتے مہندیاں تیل پہ چڑھ دے نے, کتے میت نو نہلارے نے, کتے گانے سیرے بن رے نے, کتے وچ قبری دفنارے نے. واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے. ایک کوئی ماں دے 2 بیٹے, جیڑا چھوٹا ہے وہ بڑھاپے دے اندر گیا نظر آندا ہے, بڑا جوان نظر آندا ہے. وہ کئی پیڑی وچ جوان دسن, کئی وچ جوانی بڈھے نے. واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے. اے اللہ رب العالمین دیاں مرضیاں, کسے نو اللہ نے مال زیادہ کسے نو کم دے دیتا ہے. اگر اللہ نے تینو مال زیادہ دیتا تو کسے غریباں دے نال محبت کریا کر, پیار کریا کر. غریب دے نال محبت کرنا تیرا کام ہے, میرا رب تینو عزت عطا کر چھڈن گے. ساڈے چاچا جی یاسین کوکب صاحب, انہاں دی عظیم الشان کانفرنس ہے شاہ نور شادی ہال آشیانہ روڈ اقبال چونک بینک سٹاپ چنگی امرسدو لاہور دے اندر 26 فروری بروز ہفتہ بعد از نماز عشاء, جدے اندر شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب, طارق محمود یزدانی صاحب, نعیم الرحمان شیخو پوری صاحب, حبیب الرحمان ضیاء, ابو بکر صدیق معاویہ, اسی طرح عدیل احمد گرجاکی, شاہد اقبال صاحب تے خالد سمسام صاحب ہور بھی آ رہے نے. خطابہ سب بھائی اس پروگرام دے اندر 26 فروری بروز ہفتہ بعد از نماز عشاء. اس کانفرنس دے جڑے امیر نے حضرت مولانا صاحبزادہ حافظ حمزہ یاسین یزدانی صاحب, سب بھائی اس پروگرام دے اندر پہنچیا. جتے دعا فرماؤ
جتنے اس دنیا تو چلے گئے اللہ پاک انہاں دی اگلی زندگی نو بہتر بنائے. میرے بھائی اعظم مغل صاحب دنیا تو چلے گئے اللہ پاک جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے. والدین نو صبر جمیل عطا فرمائے. دل دے نال دعا فرماؤ اللہ پاک جتنے بیمار نے بیماراں نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اذہب الباس رب الناس واشف انت الشافی لا شفاؤک شفاء لا یغادر سقما. اے اللہ جتنے بیمار نے گھراں دے اندر ہسپتالاں دے اندر اللہ بیماراں نو شفائے کاملہ عاجلہ عطا فرما. الہی دکھا دے مکہ مدینہ وہ کیسی بستی ہے جہاں دن رات میرے مولا تیری رحمت برستی ہے. اللہ سانو سارے انو مکے دے مدینے دیاں حاضریاں نصیب فرما. اللہ سی جتنے بیٹھے اللہ ساڑھے سارے دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما. اللہ سی بڑے خطا کار ہاں گناہ گار ہاں اللہ اپنی رحمت دے نال ساڑھے گناہ معاف فرما. اللہ جی شرم آندیے ہاتھ اٹھان دیا اتنے گناہ کر لیتے نے مگر جدو تو اڈی رحمت ویکھنے ہاتھ اٹھا لینے کہ ساڑھے گناہ تے کچھ نہیں ہے ساڑھے رب دی رحمت زیادہ ہے. اللہ اپنی رحمت دے نال ساڑھے کبیرہ صغیرہ گناہ معاف فرما. اللہ اس گھر دے اندر خوشحالیاں پیدا فرما. اللہ میرے بھائی عبدالعظیم ربانی صاحب دے گھر دے اندر رحمتہ دا نزول فرما. اللہ اس گھر دے اندر اگر کوئی بیمار ہے اللہ بیماریاں دور فرما. اللہ میرے بھائی عبدالعظیم دے والد محترم حاجی عبدالرزاق صاحب اللہ انہاں نو صحت تندرستی والی لمبی زندگی عطا فرما. اللہ میرے بھائی عبدالعظیم صاحب دی اماں جان نو شفا عطا فرما. اے اللہ میرے ایسے بھائی نو اللہ اور زیادہ اپنے دین دا کام للہ اللہ دن رات تیرے دین دی تبلیغ واسطے اللہ دن رات دین دی تبلیغ واسطے چلنا اپنی بارگاہ دے اندر قبول فرما. اے اللہ بھائی اعظم مغل اللہ جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما. اللہ بھائی اعظم مغل اللہ جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما. اللہ تو تے جان ماں بھی پریشانے باپ بھی روندے جدو بھی یاداں آندیاں اللہ صبر کرن دی توفیق عطا فرما. اللہ بھائی اعظم مغل جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما. اللہ مرنا تے ہے وے اللہ آخری ویلا ہووے زبان تے کلمہ نصیب فرما. اللہ حادثاتی موت محفوظ فرما. اللہ حادثاتی موت محفوظ فرما. اللہ حاجی عبدالرؤف مغل صاحب دیاں محنت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. اللہ بھائی اشرف صاحب بیٹھے اللہ انہاں دے کاروبار دے اندر برکتاں دا نزول فرما. اللہ میرا بھائی خبیب بھٹی بیٹھا اللہ اپنی رحمت دے نال نیک اور صالح بیٹا عطا فرما. اللہ اس مجمع دے اندر جتنے بیٹھے نے کوئی بھی دکھی ہے اللہ میں نہیں جاندا تسی جان دے اللہ دکھاں نو دور فرما. اللہ پریشانیاں نو دور فرما. اللہ اگر کوئی مقروض قرضہ دین دی توفیق عطا فرما. اللہ سی جتنے بیٹھے اللہ ایسے طرح اپنے گھر اللہ ایسے طرح سانو سارے انو معاف فرما کے جنت دے اندر بھی اکٹھے مل بیٹھنا نصیب فرما. اللہ جدا ساڈا پروگرام کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. اللہ اج تو ساڈے سارے دے نال راضی ہو جا. اللہ ساڈے سارے دے نال راضی ہو جا. مننے پیا کہ گناہگار ہاں خطا کار ہاں. اللہ ساڈے سارے دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما. اللہ جتنے بیٹھے نے جو بھی دل دے اندر نیک خواہشات نے اللہ اپنی رحمت دے نال پوریاں فرما. اللہ ماواں بہناں بھی ہاتھ اٹھائے نے اللہ دل دے اندر جو بھی نیک خواہشات نے اللہ پوریاں فرما. اللہ جو منگے عطا فرما. جو نہیں نہ منگ سکے ساڈے حق جے بہتر بن منگے عطا فرما. سبحان ربک رب العزت
العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.